بسم اللہ الرحمن الرحیم والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا آمنت باللہ صدق اللہ العظیم ببرکتہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نورا من نور الله الصلاة والسلام عليك يا سيدي يا جد الحسن والحسين وعلى آلك وأصحابك يا سيدي يا نور الأفئدة والعيون اللہ خالق کی کائنات مالک کی کائنات اللہ الصمد لم یلد ولم یولد جو ساری کائنات دا خالق مالک اور رازق ہے اس وحدہ لا شریک دی حمد و ثنا نبی مکرم رحمت دو عالم تاجداری کائنات مرکزی کائنات محوری کائنات مطلوب کائنات و مقصود کائنات احمد مصطفیٰ جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی گورن نیاب دے اندر حدی عقیدت اور درود السلام پیش کرنے تو بعد عزیزان گرامی قدر السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دے جمعۃ المبارک دے مختصر وقت دے اندر میں دو تین چیزاں دے ہوتے بیان کرن دی سعادت حاصل کرانگا۔ پہلی چیز کہ اسی اپنے مسلمان ہون دی قدر کریے، دوسری چیز اللہ دے قرآن نو تھام لئیے، اور تیسری چیز اسی اپنے ایمان نو مضبوط تر اور مضبوط ترین کریے۔ اللہ کریم انہوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور سنو سب نو سن کے سنا کے اللہ عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ اللہ رب العزت جنہیں ساری کائنات میں تخلیق فرمایا، جنہیں چند دنہ دے اندر آسمان اور زمین تخلیق فرمائے، جنہیں ایک اشارے دے نال چیز عدم تو وجود دے اندر آ جائے۔ اس دنیا دے اندر اگر تواڈی کسی نیکی دی، کسی اچھے عمل دی کوئی دنیا دار قدر کرے یا نہ کرے، پروردگار ضرور قدر کرے۔ اور قرآن نے فرمایا والذین جاہدوا فینا، فرمایا جڑا ساڈے اعلان دی کوشش کرے، مجاہدہ کرے، کوشش کرے
لَنَهْدِيَنَّهُمْ سُبُلَنَا اسی انہوں اپنے ول راہ دکھا دینے ہیں۔ پہلی چیز ساڑھے ہوتے بھی کہ اسی اذان ہو جائے تے اٹھ پئیے، اٹھ کے وضو کریے، وضو کر کے مسجد کی طرف نماز سے ارادے دے نال نکل پئیے، اگوں قدم قدم تے نیکیاں عطا کرنا میرے رب دا کام ہے۔ اور بلکہ ایک روایت اس طرح بھی آندی، ساڑھے جو اکثر لوگ مسجد کے اندر آ کے وضو کر دینے یہ بھی ٹھیک ہے، لیکن فرمایا کہ اگر کوئی شخص اپنے گھر کے اندر وضو کرے اور وضو کر کے جماعت کے ارادے نال گھروں نکل پوے کہ میں بعد جماعت نماز پڑھنی ہے، فرمایا وہ دے مسجد کے اندر آن تک جماعت چلی جائے، جماعت مکمل ہو جائے، اللہ پھر بھی انہوں کامل جماعت دا ہی ثواب عطا فرمائے گا، اس لیے کہ اللہ قدر کرنے والا ہے۔ وَالَّذِينَ جَاهَدُوا فِينَا لَنَهْدِيَنَّهُمْ سُبُلَنَا۔ کبھی بھی اس طرح نہیں ہویا کہ اگر کوئی شخص اللہ تبارک و تعالیٰ دی طرف رجوع کرے اور اللہ تبارک و تعالیٰ انہوں رسہ نہ دکھائے، اللہ انہوں صراط مستقیم تے نہ چلائے، ایسا نہیں ہو سکتا۔ بنی اسرائیل دا ایک شخص وہی کوئی حاجت سی، کوئی تمنا سی، انہیں کسی راہب دے کو پوچھا کہ میں کی کراں، انہیں آکھیا فلاں بت لے لے اپنے سامنے رکھ اور ساری رات دے سامنے بیٹھ کے آکھی جا یا سنمی یا سنمی یا سنمی، سنم دا میں نے بت، اے میرے بت، اے میرے بت، اے میرے بت، یہ وظیفہ کری جا۔ انہیں اپنے بت نو سامنے رکھیا، کمرے دے اندر بیٹھ گیا اور پڑھنا شروع کر دیتا یا سنمی یا سنمی یا سنمی۔ رات دا پہلا پیر گزریا پڑھتا رہا، دوسرا پیر گزریا پڑھتا رہا، رات دا پچھلا پیر آ گیا، جس ویلے نیند غلبہ کر جاندی، جدوں او پیر آیا نا پڑھ دے امیرل ویکھیا جی انج کر کے دی اکھ لگی، جھٹکا لگا، انہیں پڑھنا کی سی یا سنمی، یہ انج کر کے اکھ لگی تو دی زبان چو نکلیا یا سمدی، یا سمدی، اے میرے بے نیاز رب۔ انہیں ہزاراں باری آکھیا سی یا سنمی یا سنمی، لیکن بت کی طرف جواب کوئی نہیں آیا، لیکن ایک باری غلطی دے نال نکل گیا یا سمدی، اے میرے پروردگار۔ رب نے 3 باری آکھیا یا عبدی یا عبدی یا عبدی، بولو سبحان اللہ۔ انہیں ایک باری آکھیا وہ بھی غلطی دے نال نکل گیا یا سمدی، کہنا یا سنمی سی تے نکلیا کہ یا سمدی۔ اللہ نے 3 باری آکھیا یا عبدی یا عبدی یا عبدی، او میرے بندے او میرے بندے او میرے بندے۔ فرشتے حیران ہو گئے، عرض کی تھی باری تعالیٰ ایک کئیاں سالہ تو اپنے بت نو پکاردا ہے پیا، تیری ذات تا منکر ہے، اینے وحدہ لا شریک نو منیا ہی نہیں، یا اللہ پلیکھے نہ نکل گیا یا سمدی، تو انہی باری آکھیا اے میرے بندے اے میرے بندے۔ فرمایا فرشتو چپ کرو، میری رحمت تے کدوں دا ایدہ انتظار کر دی سی بھئی۔ فرمایا کوئی آوے صحیح ساڑھے رسے والا، اسی انہوں رسہ دکھا دیاں گے جیڑا کوشش کرے گا۔ جی یہ نہیں ہے بندہ آکھے کہ میں پاک بھی نہ ہوا، وضو بھی نہ پڑھا کراں، نماز بھی نہ پڑھا، اپنے رب دے حضور اپنی پیشانی جھکاواں بھی نہ، کہ میرا رب منو دے بھی جائے، میرا رب میرے تے راضی بھی ہو جائے۔ پر میں رب دی طرف آنا پہے گا۔ اور یاد رکھنا برائی اور اچھائی دا فرق یہ بھی کہ برائی تے بندہ خود چل دے، برائی تے بندہ خود بخود چل دے، لیکن نیکی دے اتے اپنے آپ نو چلانا پہندے، اپنے آپ نو چلانا پہندے۔ تو پہلی چیز کہ اس چیزا احساس کرو کہ اللہ نے سانو مسلمان بنایا ہے، اللہ نے سانو اپنے محبوب صلی اللہ علیہ وسلم دا امتی بنایا ہے، اور اللہ نے سانو کلمہ طیبہ عطا فرمایا ہے۔ ردی قدر سارے انہوں نہیں، قادسیہ دی جنگ
ذرا سننا، اسی بھی کلمہ پڑھنے ہیں نا. قادسیہ دی جنگ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ کمانڈر ان چیف سپہ سالار نے فوج دے. کافر، عیسائی، یہودی اور دیری، یہ تین قسمہ دے لوگ جڑے نے قلعے دے اندر بند ہو گئے. اور انہاں دی پہلی پلاننگ سی کہ اسی 1 مہینہ اس قلعے تو باہر نہیں نکلیں گے. انہاں 1 مہینے دا راشن، پانی، لنگر، جو بھی کھانے پینے دا سامان سی اکٹھا کر کے اپنے قلعے دے اندر رکھیا اور قلعہ بند ہو گئے. صحابہ کرام باہر کھڑے، 1 دن گزریا، 2 دن گزرے، 3 دن گزرے، ہفتہ گزر گیا، 10 دن گزر گئے. کافر باہر نکلن، جنگ ہوئے، پھر ہی فیصلہ ہوئے. ان کافر قلعے دے اندر بند نے اور اس چیز انتظار کر لینے کہ مسلمان آخر تھک کے خود ہی چلے جان گے. حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ جڑے سپہ سالار نے، آپ نے فرمایا اے میرے صحابہ، اے میرے ساتھیو، جی فرمایا کہ سارے قلعے دے آلے دوالے کھڑے ہو جاؤ، قلعے دا محاصرہ کر لو. جدو قلعے دا محاصرہ ہو گیا، آپ نے فرمایا بھئی جدو میں اشارہ کراں سارے بلند آواز سے نال کلمہ طیبہ پڑھنا ہے. کی پڑھنا ہے؟ کلمہ طیبہ. جدو قلعے دا محاصرہ ہو گیا، سارے صحابہ لائن بنا کے اکٹھے ہو کے قلعے دے آلے دوالے جمع ہو گئے. پھر حضرت سعد بن ابی وقاص نے پڑھایا، صحابہ نے پڑھیا لا الہ لا الہ، ہاں جنہوں آندہ ہے وہ پڑھے لا الہ، بلند آواز سے لا الہ. جنہوں کلمہ طیبہ دا پہلا حصہ پڑھیا، روایتاں دے اندر ہوندہ ہے قلعے دے در و دیوار ہل گئے. تسی سوچ لو سبحان اللہ کہنا کہ نہیں کہنا. پڑھیا کی یہ کلمہ طیبہ دا پہلا جز پڑھیا. کوئی گولہ نہیں ماریا، کوئی ایٹم بم نہیں چھوٹیا، کوئی ہتھیار نہیں، بلکہ کریم آقا دا دیتا ہویا کلمہ پڑھیا لا الہ الا اللہ. جدوں انی گل ہوئی نا، قلعے دے در و دیوار ہل پہ، عیسائی اور یہودی باہر آگے، آکھ لیں گے خیر تے ہے کی ہویا ہے؟ حضرت سعد بن ابی وقاص نے فرمایا ہاں اجی اسی مصطفیٰ دا دیتا ہویا کلمہ پڑھیا ہے، وہ بھی عطا پڑھیا ہے. کلمہ پڑھیا ہے وہ بھی عطا پڑھیا ہے. قلعے دے در و دیوار ہل کے نے فرمایا اگر اسی پورا کلمہ پڑھ لیندے رب دی قسم ہے تسی زمین دے اندر ہی بڑھ جانا. کوئی پڑھے تے صحیح نا جی، اس کلمے دی کوئی قدر بھی تے کرے نا. حضرت فرید الدین نتار رحمت اللہ تعالیٰ علیہ، بعض روایتیں دے اندر اور بزرگاں دا بھی نام ہے. آپ شہر دے وچوں گزر رہے بازار دے اندر، ایک دکاندار نے ایک طوطی پنجرے دے اندر بند کر کے باہر رکھی ہے اور وہ کہہ رہی ہے اللہ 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 اللہ. سب بولو اللہ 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 کہن دیئے بھی. حضرت فرید الدین نتار رحمت اللہ تعالیٰ علیہ قریب تو گزرے، آپ نے فرمایا طوطی تو اللہ دا ذکر کیوں کر رہی ہیں؟ آکھ لنگی کہ میں سنیا سی کہ اللہ دا ذکر کریے تے پنجرے ٹوٹ جاندے نے، میں سنیا سی کہ آزمائشاں ختم ہو جاندیاں نے، مینوں پتہ لگا سی کہ اللہ دا ذکر کریے تکلیفاں ختم ہو جاندیاں نے اور سارے دکھ اور درد دور ہو جاندے نے. لیکن بابا مینوں تے کئی سال ہو گئے نے پڑھ دیاں، میں تے اجے تک قید ہاں، میں تے اجے تک قید ہاں. حضرت فرید الدین رحمت اللہ تعالیٰ علیہ نے فرمایا طوطی پڑھ لا الہ الا اللہ محمد الرسول اللہ. جدوں طوطی نے کلمہ پڑھیا تے پنجرہ ٹوٹ گیا، کلمہ پڑھیا تے پنجرہ ٹوٹ گیا. پنجرہ ٹوٹیا، طوطی قید وچوں آزاد ہوئی تے دیوار تے جا کے بہ گئی تے بہ کے آکھن لگی فرید الدین سمجھ نہیں آئی، مینوں تے کئی سال ہو گئے سن پڑھ دیاں لیکن نہ پنجرہ ٹوٹیا، نہ آزادی ملی، نہ قید ختم ہوئی، نہ آزمائش دور ہوئی. آج ایک باری پڑھیا ہے پنجرہ بھی ٹوٹ گیا ہے، آزمائش بھی ختم ہو گئی ہے اور آزادی بھی مل گئی ہے. فرمایا چلیے اپنے آپ پڑھنا اور ہوندا ہے تے کسے کامل دا پڑھایا اور ہوندا ہے. فرمایا آپ پڑھئے تے اور گل ہے، جدو کوئی آنکھے تے پھر پڑھئے تے پھر اور گل ہے. آئے ہائے یہ تھے ایک شعر پڑھ لیئے ذرا مل کے، جنہوں گرمی نہیں لگ دی ہو بولے سبحان اللہ.
आओ हज़रात जी वकार मेरे नाल मिल के आखो, बिन पानी बूटा फलदा नहीं, बिन पानी बूटा फलदा नहीं, बिन तेल दे दीवा बलदा नहीं, बिन मुर्शिद कलमा चलदा नहीं। पढ़ो ला इलाहा इल्लल्लाह, पढ़ो ला इलाहा, ला पढ़ो ला इलाहा इल्लल्लाह। इस कलमे दे राज न्यारे ने, इस कलमे दे राज न्यारे ने, इस डुबदे बेड़े तारे ने, सानू दसिया नबी प्यारे ने। पढ़ो ला हक ला इलाहा, ला पढ़िए ला इलाहा इल्लल्लाह, पढ़ो ला। मुल्क शाम के अंदर जंग होती है पई है, नबी के सहाबी ने हज़रत खालिद बिन वलीद रज़ी अल्लाह तआला एक गल हो रही है कि कलमे की कदर करो, मुसलमान होने की कदर करो कि अल्लाह ने साढ़े ते एक बहुत बड़ा एहसान किया है कि अल्लाह ने सानू अपने महबूब दा उम्मती बना छड़े है जी। इदा कदर करो। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने एक मरतबा हज़ूर ने फरमाया, मन क़ाल ला इलाहा इल्लल्लाह दखल अल जन्नह औ कमा क़ाल, फरमाया जिन्ने ला इलाहा इल्लल्लाह कह लिया जन्नम च नहीं जान लगा। दाखिल अल जन्नह फरमाया जन्नत के अंदर जाएगा। सहाबी रसूल जेड़े करीब बैठे सन गल सुनी ते इश्क मचलिया, जल्दी नाल उठे ते बाहर दौड़ पे। किसी ने पूछा किथे चलना है, उन्हें आख्या एडी वड्डी गल लभी है ते क्यों ना हुजूर दियां गुलामां नूं जाके दसा, ये खुशखबरी सुनावा। मेरे नबी ने फरमाया मन काला ला इलाहा इल्लल्लाह दाखिल अल जन्नह, फरमाया जिन्हें कलमा पढ़िया वो जन्नत के अंदर दाखिल हो जाए। अगे मिल पे हजरत उमर फारूक, आपने फरमाया खलो जा, किथे चले? उन्हें कहा हुजूर ने ऐ फरमाया मन क़ाल ला इलाहा इल्लल्लाह दाखिल अल जन्नह, ते मैं मदीने दी गलियां च ऐलान करान लगा, लोगों हुण जहन्नम तो डरन दी लोड़ कोई नहीं, जन्नत पक्की हो गई। जनाब उमर फारूक ने इंज करके ना उहदे सीने ते हाथ मारिया, सहाबी जमीन ते गिरे, दोबारा खड़े होए, फरमाया जाके ऐलान ना करी, लोग इस गल ते तकिया करके इस गल दा मतलब नहीं समझणगे और जहन्नम दे अंदर चले जाणगे। हजूर समझ नहीं आई, फरमाया हुजूर ने तो फरमा दिता है मन क़ाल ला इलाहा इल्लल्लाह दाखिल अल जन्नह, जिन्हें कलमा पढ़िया जन्नत के अंदर जाएगा। फरमाया कि लोगों सुन लिया तो उन्हें यही समझना है कलमा पढ़ लिया, हुण नमाज पढ़िए भावें ना पढ़िए जी, कलमा पढ़ लिया हुण रोजे रखिए भावें ना रखिए, कलमा जो पढ़ लिया, दिल करिए हज करिए ना करिए, गरीबों का माल खा लीए, सूद के कारोबार कर लीए, हमसाए नूं तंग कर लीए, झूठ चुगली और गीबत करते जाइए। फरमाया लोगों को ये समझ नहीं आनी, ਇਹਦਾ मतलब मेरे नबी के फरमान का यही है, जिहड़ा कलमा पढ़ के ਇਹਦਾ हक अदा करे, फरमाया मेरा अल्लाह उन्होंने जन्नत अता फरमा देगा। यह गल है कलमे की कदर करनी। अगर कलमा पढ़िया है ना, असी मुसलमान हाँ, फिर जिहड़ा कलमे का हक है वो सानू अदा करना पैना है, कलमे का हक सानू अदा करना पैना है। और जो असी कलमे का हक अदा करांगे फिर साडा ईमान मजबूत होएगा। हुण सुनो गल, जिन्हां दा ईमान मजबूत सी, सहाबी रसूल अजीम सिपा सलार और दर्जना जंगां दे अंदर नुसरत फतह और कामयाबी हासिल करने वाले नबी दे गुलाम हजरत खालिद बिन वलीद रज़ी अल्लाह तआला, जिन्हां दा लक़ब है सैफुल्लाह, रब दी तलवार जी। मुल्क शाम के अंदर जंग हो रही, गैर मुस्लिम जेड़े सन किले के अंदर बंद सन,
انہوں دا جرنیل قلعے چو باہر آیا آپ دے نال مذاکرات کرنے واسطے ڈائلاگ کرنے واسطے جدوں باہر آیا حضرت خالد بن ولید دے نال ملاقات ہوئی تو دے ہاتھ دے اندر ایک شیشی آپ نے فرمایا کدھر آئے ہو کہنے لگے جی میرے ہاتھ دے اندر شیشی ہے یہ اندر زہر ہے اور زہر دنیا دا سب تو تیز ترین زہر ہے یعنی اس وقت دنیا دے ہوتے اس کو خطرناک زہر تے میں اس واسطے لے کے آیا کہ اگر تے میرے دے توڑے مذاکرات ہوگے کامیاب پھر میں واپس آ کے خوشخبری سناواں گا اگر میرے دے توڑے کامیاب نہ ہوئے مذاکرات پھر میں توڑے سامنے زہر کھا کے خودکشی کر لگا آپ نے فرمایا کہ ڈاک تیز ہے کہہ لگا کہ اگر ایدی سمیل ڈبی کھولیے دی سمیل ہوا دے نال کسی دے نک دے تھرو اندر چلی جائے بندہ پھر بھی مر جائے گا آپ نے فرمایا بندہ نہیں مر سکتا جدوں تک رب نہ مارے بندہ نہیں مر سکتا جدوں تک رب نہ مارے کہنے لگا جی اس زہر نو جڑا چکھ لوے وہ بھی مر جائے گا آپ نے فرمایا کہ بندہ زہر کھایا بھی نہیں مردا جدوں تک میرا رب نہ مارے ایمان کیے مضبوط ہے آپ نے فرمایا جڑا زہر تیرے ہاتھ وچ میں کھا لواں تسی ہولی ہولی بولو سبحان اللہ میاں مٹھو چوری کھانا رہے تو انہوں کی سمجھ آوے اس گل دی حضرت خالد بن ولید نے فرمایا انہیں آکھے سی کہ جی دیا سمیل ناک دے اندر چلی جائے ان بندہ مر جائے گا تو آپ نے فرمایا اگر میں کھا جاؤں انہیں آکھے جی ٹھیک ہے آئے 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 حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ نبی دا صحابی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے پیچھے نماز ادا کرنے والا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی اقتداء کرنے والا میرے نبی دیاں سنتاں دے عمل کرنے والا حضور نے جو فرمانات فرمائے نے انہاں حکمہ دے اتے عمل کرنے والا اور جنہ تو میرے نبی نے منع فرما دیتا ہے انہاں تو منع ہونے والا نام حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ آپ نے سارے مجمع دے سامنے ہاتھ تکے کیتا ہے فرمایا اپنے زہر والی شیشی میرے ہاتھ دے اتے انڈیل دے جدوں سارا زہر ہاتھ دے اتے آ گیا میرے نبی دے غلام نے نبی دا دیتا ہویا وظیفہ پڑھیا آپ دی زبان دے ایک دعا آ گئی آپ نے پڑھیا بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء جدو نبی دے صحابی نے نبی دی دعا پڑھئے این کر کے پھکا مار کے آپ نے پانی بیتا ہے حضرات جیوہ کار کافر وے دینے پہ حضور دے غلام وے دینے پہ آپ دے سر تو لے کے پیرہ تک پسینہ آ گیا آپ نے این کر کے جسم میں ایک وری چھڑے آئے پھر آپ مسلح دے ہوتے کھڑے ہو گئے 2 نفل پڑھے نے 4 پڑھے نے 6 پڑھے نے 8 نفل پڑھ کے این کر کے سلام پھیرے آئے ادھر سلام پھیرے آئے جتنے کافر سن کلمہ پڑھ کے مدینے والے دے غلام بڑھ گئے جدو کھبے پاسے سلام پھیرے آؤ جتنے کافر کھبے پاسے سن حضور دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے تائیوں تے عاشقان دائے عاشق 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 وہ ہر کوئی بنے دا تے عاشق بندا مر کے زہر پیالہ اوہ پینا اوکھا اوہ پر عاشق پیندا بھر کے زہر پیالہ پینا اوکھا پر عاشق پیندا ہی بھر کے آؤ آج ضرورت ہے اپنے ایمان کو مضبوط کریں آج ضرورت ہے اپنا ایمان مضبوط کریے اور تیسری چیز سی اللہ دا قرآن اللہ دے قرآن نال محبت کریے اللہ دے قرآن نال اپنا تعلق جوڑ لئیے اور اللہ دے قرآن نو تھام لئیے اس لئے کہ جتے تیرے ماں باپ بہن بھائی رشتہ دار یار دوست سارے ہیں چھڑ کے واپس آ جانا ہے نا اتھے تیری 4 دیواری دے وچ قرآن دا نور آ جانا ہے کیا جانا ہے قرآن دا
میرے کو روایت موجود ہے، ایک بزرگ سن انہوں تے سکتہ تاری ہو گیا، ایک بیماری دا نام جنہوں آج دے دور دے اندر انگلش دے اندر کوما کیا جانا ہے، یعنی بظاہر انسان زندہ ہے لیکن وہ دی حرکت ختم ہو جاندی، نہ وہ سن سکتا ہے، نہ وہ بول سکتا ہے، نہ وہ حرکت کر سکتا ہے۔ پچھلے دور دے اندر طبیب حضرات انہوں کہندے سن سکتہ، یعنی بظاہر انسان اس طرح لگتا ہے جس طرح مردہ ہو گیا، مر گیا۔ ایک بزرگ سن دے انہوں تے سکتہ تاری ہویا، ایک طبیب نے چیک کیتا، انہیں آکھا جی بندہ فوت ہو گیا ہے، انہوں غسل دیو، کفن پہناؤ، جنازہ پڑھو، دیتا پاؤ۔ گھر والے ہیں جی کیتا، انہوں نے سال نو بلایا، غسل دیوایا، رل کے کفن پہنایا، قبرستان دے اندر جا کے جنازہ پڑھ کے قبر دے اندر دب کے واپس آ گئے۔ رب دا کرنا ایسا ہویا، تھوڑی دیر تو بعد اللہ نے انہوں شفا عطا فرما دیتی، اس مردے نو شفا مل گئی۔ جدوں بزرگ فرماندے نے جدوں میری اکھ کھلی تے میں ویکھیا چار دیواری تے اندھیرا، نہ کوئی روشنی، نہ کوئی چانن، نہ کوئی بوا، نہ کوئی دروازہ، نہ کوئی کھڑکی، نہ کوئی آن والا، نہ کوئی جان والا۔ فرماندے نے مینوں سمجھ آ گئی کہ میں جیندیاں جیندیاں ہی وچ آ گیا۔ ہائے ہائے ہائے، پیر باؤ نے فرمایا سی میں قربان ہو نہ ہو تو باہو، جیڑا وچ حیاتی مردا، یہ حیاتی دے وچ ہی مر گئے۔ فرماندے نے مینوں سمجھ آ گئی کہ مینوں انہوں نے مردہ سمجھ کے دفنا دیتا ہے۔ اے حضرات گل سننا اور سمجھنا۔ آپ فرماندے نے میرے ذہن دے اندر فوراً خیال آیا کہ میں سنیا سی، ایک جگہ پڑھیا سی کہ اگر کوئی مشکل آ جائے، تکلیف آ جائے، 40 مرتبہ سورہ یاسین پڑھیے، اللہ مشکل دور فرما دیندہ ہے۔ کنی باری؟ 40 باری سورہ یاسین پڑھیے، اللہ مشکل حل کر دیندہ ہے۔ فرماندے نے سورہ یاسین مینوں زبانی ہوندی سی، آندے نے میں پڑھنی شروع کر دی۔ ان کئی بندے سوچ رہے نہیں اور میں گل کرنا چاہنا، انہوں نے زبانی ہوندی سی، تے جے کسی نے زبانی نہیں ہوندی ہو تے اللہ دے حکم نہ پھس گیا جی۔ فرماندے نے مینوں زبانی آندی سی، آندے نے میں سورہ یاسین پڑھنی شروع کی تھی، 1 باری پڑھی، 5 باری پڑھی، 10 باری پڑھی، 15 باری پڑھی، 20 باری پڑھی، 30 باری پڑھی، 35 باری، 36 باری، 37 باری، 38 باری۔ فرماندے نے جدو 39 باری پڑھ لئی نا تے قبر دے وچوں اتوں کسے دے قبر کھودن دی آواز آئی۔ اجے 40 پورے نہیں سن ہوئے، فرماندے نے اتوں آواز آئی جی میں کوئی قبر کھودتا سی پیا۔ آندے نے میں 40 مرتبہ جدو شروع کیتا تے مینوں سمجھ آ گئی کوئی کفن چور آیا ہے۔ فرماندے نے کہ انہیں قبر نو ایک سائیڈ تو کھودنا شروع کیتا، جدو اتنا سراخ ہو گیا جدے وچوں ہاتھ پا کے کفن کھچ لیا جائے۔ فرماندے نے ادھروں 40 مرتبہ سورہ یاسین مکمل ہو گئی، ادھروں میری قبر دے اندر سراخ ہو گیا، اور جویں کفن چور نے ہاتھ پایا تے میں ہاتھ پھاڑ لیا۔ اللہ اکبر کبیرہ۔ ادھر اندازہ کرو اس چور دا کی عالم ہوئے گا جنہوں مردہ اندروں پھاڑ لے جی۔ آپ فرماندے نے جدو میں ہاتھ پھڑیا انہیں چیخاں مارنیاں شروع کر دیتیاں۔ فرمایا قبر آنا، قبر ساری کھول، ساری قبر کھول۔ فرماندے نے جدو انہیں ساری قبر کھولی تے میں زندہ باہر نکلیا۔ فرماندے نے میں مریا سا تے میں زندہ ہو گیا، وہ منوں زندہ ویک کے بندہ موقع دے فوت ہو گیا، وہ بندہ ویک ہی فوت ہو گیا۔ بھی بڑے بڑے مردے ویکھے نہیں، ایو جہاں مردہ نہیں ویکھیا۔ فرماندے نے جدو میں 40 مرتبہ سورہ یاسین پڑھی، اللہ نے منوں نبی زندگی عطا فرما دیتی، منوں نبی زندگی عطا فرما دیتی۔ عزیزان گرامی قدر، اے گل اے وجہ اے حکمت ہے۔ میرے نبی پاک علیہ السلام نے فرمایا لوگو راتاں نو اٹھ اٹھ کے اللہ دا قرآن پڑھیا کرو، اور فرمایا جدوں قرآن پڑھو تے نال رویا کرو۔ اور اگے حضور نے فرمایا کہ اگر رونا نہ آوے تو پھر اپنی رونے جیسی شکل بنا لیا کرو۔ حضور داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ کو کسی نے پوچھیا حضور اگر قرآن پڑھ دیں رونا نہ آوے تو یا رون والی شکل بھی نہ بن سکے تو پھر کی کریے؟ فرمایا پھر اپنے مقدر تے رویا کر کہ تیرا دل اتنا سخت ہو گیا ہے کہ تو قرآن پڑھ کے تیری آنکھاں میں آنسو بھی نہ آوے۔ علامہ اقبال قلندر لاہوری رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے چلیا تو قرآن نو صرف اس واسطے سے رکھیا کہ میں پڑھ کے اپنے ماں باپ نو بخش دیواں اور انہوں نے قبر دے اندر ثواب مل جائے۔ فرمایا گل سچ ہے، ثواب ملے گا۔ فرمایا تو قرآن اس واسطے سے رکھیا
کہ اگر کوئی بیمار ہو جائے تو میں پڑھ کے دم کراں تاکہ شفا مل جائے۔ پر میں گل سچی ہے، شفا مل دیئے، پر میں قرآن اس واسطے رکھی ہے کہ بڑھے باپ دی جان نہ نکلے کہ میں سورہ یاسین کول بے کے پڑھنے شروع کر دیواں تاکہ دی جان نکل جائے، موت آ جائے۔ پھر میں گل سچی ہے، سورہ یاسین پڑھئے، روح نکلن دے اندر آسانی ہوندی ہے، لیکن فرمایا افسوس تو قرآن دے وچوں اگر لپے ہے تو صرف موت ہی لپی ہے۔ فرمایا کاش تو قرآن نو انہا پڑھ دا کہ تینوں جین دا طریقہ آ جاتا ہے۔ آئے آئے فرمایا جی میں قرآن دے وچوں موت لپی ہے نا، اگر کسی نے موت نہ آوے تو بیٹھ کے سورہ یاسین دی تلاوت کریے تو روح آسانی دے نال نکل آئے گئی۔ پھر میں انہوں مرن واسطے ہی استعمال کیتا ہی نا، اگر انہوں صحیح استعمال کردہ تو دنیا تے بھی زندہ سا، قبر وچ بھی زندہ رہنا سی، حشر وچ بھی زندہ ہی رہنا سی۔ بس میرے دوست، میرے بھائی، میرے نوجوان اور میرے بزرگ، ایک پیغام ہے میرا کہ آج اسی اپنے کلمے دی قدر کریے، اپنے مسلمان ہون دی قدر کریے اور اس چیز کا خیال کریے کہ اسی کدے ایسے کام تے نہیں کر لے جدنال میرا اللہ ناراض ہو جائے، جدنا ساڑے نبی ناراض ہو جان۔ گل یاد آ گئی، یہ آخری بات، حضور علیہ السلام مدینہ پاک دی گلی وچوں گزر رہے سن، ایک مکان ویکھیا جڑا 2 منزلہ تعمیر ہوندا سی پیا۔ حضور نے پوچھا یہ مکان کیدا ہے؟ عرض کی تھی یا رسول اللہ فلاں صحابی دا، آپ دے فلاں غلام دا۔ میرے کریم آقا نظر ادھر کر کے تے ٹر کے چلے گئے۔ جدوں صحابی آئے نا اپنے مکان تے کسی نے دسیا کہ حضور ایتھو گزرے سن، تے حضور نے پوچھا اسی مکان کیدا ہے؟ اسی دسیا تیرا نام یا رسول اللہ صحابی دا مکان ہے۔ تے اسی محسوس کیتا ہے کہ حضور نے ناراضگی دا اظہار کیتا ہے، حضور نے ناراضگی دا اظہار کیتا ہے۔ حضور اعراض کر کے چلے گئے، رخ پھیر کے چلے گئے۔ صحابی رسول نے یہ نہیں دیکھا کہ میری تے ساری زندگی دی کمائی لگی ہے، میں ایک ایک پیسہ اکٹھا کر کے خون اور پسینہ ایک کر کے اپنا مکان بنانا وا پیا۔ انہیں مصریاں تے مزدوراں نو بلا کے آکھا اے مکان ٹھا دیو، پتہ نہیں کوئی گل نو سمجھے دا مل پاوے گل دا۔ انہیں انہاں مصریاں نو اور انہاں مزدوراں نو بلا کے آکھیا اس مکان دی ایک ایک اٹ اکھیڑ دیو، سارا سیمنٹ اتار دیو اور جتنی مٹی لگی ہے اینو مٹی دے نال مٹی کر دیو۔ سارا مکان گرا دیتا، زمین دے نال زمین ہو گیا، مٹی دے نال مٹی ہو گیا۔ کئیاں دنوں تو بعد میرے نبی دا پھر گزر ہویا۔ حضور نے پوچھا صحابہ ایتھے تے فلان دا مکان نہیں سی ہے؟ یا رسول اللہ ہے سی، لیکن انہوں نے گرا دیتا ہے۔ حضور نے فرمایا میرے غلام نے بلاؤ۔ غلام آیا، عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی ایک دن گزرے سو اور تسی اس مکان نو پسند نہیں فرمایا، سنیا اسی وہ شے کی کرنی ہے جڑی تانوں پسند نہ آیا ہوئے۔ آئے آئے یا رسول اللہ منوں ایک گوارا ہی نہیں، میں وہ مکان کی کرنا ہے سونا ہے جڑا تانوں پسند نہ ہوئے۔ آئے بس میرے نوجوان بھائی یہی پیغام ہے۔ صحابی نے ایک عمل جڑا حضور نے پسند نہیں سی آیا، صحابی نے وہ عمل چھڑ دیتا۔ پتہ نہیں ساڑھے کنے عمل نے جڑے اسی کرنے ہیں تے حضور نے پسند نہیں۔ ساڑھے ایک دن 24 گھنٹیاں دے اندر کیسے اعمال نے، کیسے اقوال نے اور کیسے ساڑھے معاملات نے جڑے اللہ رسول نے پسند نہیں، لیکن اسی کری جا رہے ہیں اور دل دے اندر کدی خیال نہیں آیا، دل دے اندر کدی ملال نہیں آیا، کدی سوچیا نہیں۔ آؤ ہون وقت ہے اسی سوچ لئیے، ہون وقت ہے اسی دے اتے غور کر لئیے، اس سے پہلے کہ قبر دی اندھیری کوٹھری ساڑھا مقدر بن جائے۔ جدوں تک سانس باقی نے اس طرح زندگی گزار کہ عرش والا خدا بھی راضی ہو جائے، مدینے والا مصطفیٰ بھی راضی ہو جائے۔ اللہ کریم سمجھن دی اور عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا